آؤ ہن کردار دے حوالے نال ایک دو گلاں سنو. دیکھو یاد رکھو حسنین کریمین نال محبت ساڈے ایمان واسطے ضروری ہے. کیوں؟ رب العالمین دے پاک قرآن نے حکم دیتا. سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نمازاں پڑھیے، روزے رکھیے، حج کریے، زکاتاں دیجیے، سب کچھ کریے. دل حسنین کریمین دی محبت نال خالی کہ اور نمازاں ساڈے کسی کام دیاں، ساڈے کسی کام دیاں، بلکہ سنگیو نماز تے قبول ہی تاں ہونی جدوں نبی صلی اللہ علیہ وسلم دی آل تے درود بھیجیے تے تاں ہی تے قبول ہونی ہے نا. اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. جدوں تک نبی اب کھلو کے وہ ساری توحید رب دی بیان کیتی. توحید ہے نا سبحانک اللہم وبے حمدک، ہے توحید ہے نا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. ساریاں رب دیاں تعریفاں نے. قل هو اللہ احد ساری رب دی تعریف ہے. سبحان ربی العظیم یہ ساری رب العالمین دی پاکی ہے. سبحان ربی الاعلی یہ ساری رب دی تعریف ہے. رب دی تعریف ہل کے بھی کیتی، رکوع وچ بھی جا کے کیتی، سجدے دے اندر بھی کیتی، اتقیات دے اندر بیٹھے السلام علیکہ ایھا النبی، درود و سلام نبی صلی اللہ علیہ وسلم دی ذاتی اقدس تے بھیجیا. یہ سارے کام کر چکے ہیں. ہن حکم آیا یہ سارے کام کر چکے ہو ہن انج کرو نا میری آل تے بھی درود بھیجو، میرے تے بھی درود بھیجو، تاں رب اس تہاڈی نماز نو قبول کرے گا. یہ نماز تے قبول ہی تاں ہوتی جدوں تک نبی صلی اللہ علیہ وسلم تے نبی دی آل تے درود بھیجاں گے تے نماز قبول ہوے. تے ضروری ہے لیکن یاد رکھو انہاں دا کردار بھی ضروری ہے. انہاں دا کردار بھی ضروری ہے. حافظ صاحب اینڈ گدا 15 منٹ حسنین کریمین دا کردار بھی ضروری ہے. حاضرین محترم سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ مدینہ شریف میں بیٹھے ہوئے. ایک بندہ آیا اس کی نظر پئی سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ دے چہریاں ویکھیا تے ویکھ کے کہن لگا انج اپنی انگلی دندا تھلے دتی تے دیکھ کے کہن لگا مدینے والےو تواڈے وچ ہن بھی اتنے سوہنے لوگ موجود نے. کیا کوئی یار یہ دو نام لکھو نا سامنے حسن اور حسین. حسن لکھو نا مرضی آئے حسن پڑھ گنو، مرضی آئے حسن پڑھ گنو. لکھو حسین مرضی آئے عیسیٰ حسین پڑھ گنو، مرضی آئے عیسیٰ حسین پڑھ گنو. نہ ہی اتنے سونے. جدوں اس اپنی انگلی دیتی نا دندا تھلے، انگلی دندا تھلے دے کے کہن لگا او مدینے والےو تواڈے وچ ہن بھی اتنے سونے لوگ موجود نے. بندہ ایک کال کرتا ہے اسی اس کا تینوں پتہ ہے کون ہے؟ کہنے لگا نہیں. پہلی باری اس حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ دا چہرہ دیکھا تو بندہ کہنے لگا اے سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ دے بڑے پتر نے. اے سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ دے بڑے پتر نے. بندہ یا سڑیل مزاج ہے. جدوں اسے پتہ چلیا نا تے حضرت علی شیر خدا رضی اللہ عنہ دے بڑے پتر نے تو کہنے لگا اے اللہ نے اتنا سونا پتر علی شیر خدا میں عطا کر دیتا. سڑیل مزاج سی. حاضرین محترم کول گیا نا تے کول جا کے اس نے برے لفظ کہنا شروع کی. حضرت سیدنا حسن مجتبی رضی اللہ عنہ اگر اللہ رب العالمین نے چہرہ نبی علیہ عطا کیتا ہے تو پھر دل بھی اللہ رب العالمین نے نبی علیہ عطا کیتا سی. حاضرین محترم جدوں اس بندے نے حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ دے سامنے آپ نو برا بھلا کہنا شروع کیتا. آپ دے مجمع دے اندر آپ دے محبین موجود نے، بندے کھڑے ہوئے. آپ نے اشارہ کر کے کیا بہن دیو انہیں کڑیاں گلاں کرنیاں کرن دیو. حاضرین محترم ہے ان نے برے الفاظ کہنا شروع کیتے. جدوں خاموش ہویا تے سیدنا امام حسن مجتبی رضی اللہ نو کہندے کی نے آپ فرمایا بس. آپ رضی اللہ عنہ نے کیا بس انی گل سے. حاضرین مطلب ہے بندہ گالاں کڈے پورے الفاظ
کے اگلا بندہ کوئی جواب بھی نہ دے وے صرف اتنی گل کر دے وے بس بندے آستے وہ جڑا دبن دا مقام ہوتا ہے حالین محترم پھر بھی اس کی زبان دی اتے وہی الفاظ تھوڑی دیر خاموش ہویا اس نے حضرت سیدنا علی المرتضی شیر خدا دے متعلق پورے لفظ کہنا شروع کی تھے سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ دا کردار میں کو آپ نے کیا میرے نانا محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے میری تربیت نہیں کی تھی تو گالا کٹے گا تو سمجھ رہا ہوئے گا میں تینوں گال دے بدلے گال دے گا نانا میری تربیت نانا محمد عربی نے کی تھی ہے اسی تے سارا دن رب دا قرآن پڑھ دیا سارا دن اللہ دی عبادت دی اندر گزار دینے حالین مطلب جدوں وہ خاموش ہویا اور جڑی اگلی گل ہے میرے امام سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ نے کی تھی حالین مطلب سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ نے کیا جڑا بھکا ہوئے اسی انہوں ٹکر بھی دے دیا جڑا تسا ہوئے اسی انہوں پینا ستے پانی بھی دے دیا جنہیں کول رہنا ستے مکان نہ ہوئے اسی انہوں رہنا ستے مکان بھی دے دیا حالین محترم سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ نے اپنے خادم نو کول بلا کے کیا میرے گھر دے اندر چلا جاؤ فلاں دراز دے اندر ایک گچھڑی پئی ہوئی ہے گچھڑی لے کے آ ہزاراں دینار سی اس گچھڑی دے اندر حالین محترم آپ رضی اللہ عنہ نے انہوں کول بلایا وہ گالاں کٹن والا امام حسن مجتبی رضی اللہ عنہ دا کردار ویکھو جدوں خاموش ہویا پہلے لفظ آکے پھر آپ رضی اللہ عنہ نے کہا اے جڑی گچھڑی لے جا ساری زندگی خود بھی مزے نال گزار اپنی جڑے گھر والے نے انہاں تے بھی خرچ کر حالین مطلب ہے جدوں اس نے اعلیٰ کردار ویکھیا تے پھر اپنی زبان نال کہندا اشہد انک من اولاد الرسول میں اپنی زبان دے نال گواہی دیندا ہاں یقیناً تسی اولاد رسول وچوں ہی ہو حالین محترم ہے ایک کردار سے سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ دا سیدنا امام حسین رضی اللہ عنہ دا حالین محترم سیدنا امام حسین رضی اللہ عنہ اپنے گھر دے اندر موجود نے ایک مہمان آ گیا انہاں لوگوں نے کس طرح قرآن نال محبت کی تھی کس طرح قرآن نال پیار کیتا حالین محترم ہے سیدنا امام حسین رضی اللہ عنہ گھر دے اندر موجود نے ایک مہمان آ گیا انہوں نے جلدی سے حالین محترم سیدنا امام حسین رضی اللہ عنہ کہنے لگے کھانا تناول فرما کے جانا سیرت کی کتاباں دے اندر دوویں نام دے نے کئیاں نے لکھیا سیدنا امام حسن مجتبی سن کئیاں نے لکھیا سیدنا امام حسین سن لیکن دوواں شہزادیاں وچوں کوئی بھی ایک شہزادہ سی حالین محترم ہے او مہمان ذرا جلدی دی اندر ہے آج سیدنا امام حسین رضی اللہ عنہ کہنے لگے کھانا تناول فرما کے جاؤ حالین محترم دسترخوان لگ گیا روٹی رکھ دیتی گئی حضرت سیدنا امام حسین رضی اللہ عنہ نے اپنی باندی نو کیا جا گھر کے اندر جیڑا سالن پکایا ہے لے کے آ جا او گئی سالن گرم کرنے واسطے کافی دیر لا دیتی او بار بار دروازے ول پیا ویکھدا ہے اج دا دور ہو گیا تھوڑا جا پیچھے جائیے جنہاں نو جلدی ہوندی سی او اپنے بار بار گھڑی والے پاسے ویکھدے سن بندہ سمجھ جاندا سی یہ بندہ جلدی دے اندر ہے اج دے دور دے اندر بار بار بندہ اس طرح موبائل والے پاسے ویکھدا ہے کافی سارے لوگوں کو اس طرح موبائل موجود نے بندہ سمجھ جاندا ہے یہ بندہ کافی جلدی دے اندر ہے وہ بندہ بار بار دروازے والے پاسے ویکھ رہا ہے سیدنا امام حسین رضی اللہ عنہ گئے جا کے ویکھاں تے صحیح باندی نے کافی ٹائم لا دیتا ہے جدوں دروازے دے کول پہنچے کئی لوگاں دی عادت ہوندی ہے چل اور پاسے رہے ہوندے نے ایک اور پاسے رہے ہوندے نے سیدنا امام حسین رضی اللہ عنہ جدوں دروازے دے کول گئے او سامنے ویکھ نہیں رہی سی سائیڈ والے پاسے ویکھ رہی سی سامنے سیدنا امام حسین رضی اللہ عنہ دے نال جا کے ٹکرائی حالین محترم جدوں سیدنا امام حسین رضی اللہ
عنہ دے نال جا کے ٹکرائی، گرم گرم سالن میرے امام دے کپڑیاں دے اتے بھی جا کے ڈگا، جسم دے اتے بھی جا کے لگا۔ حالین محترم جڑی بندے دی کیفیت ہوندی ہے تسی سمجھ سکتے ہو، گرم گرم سالن ہوئے، کپڑے بھی خراب ہو جان، جسم بھی خراب ہو جاوے، یقیناً بندے دے جسم دے اتے منہ دے اتے غصے دے آثار آندے نے۔ سیدنا امام حسین رضی اللہ عنہ دے منہ مبارک دے اتے غصے دے آثار آئے، او باندی کوئی پائل دی رہن والی نہیں سی، اسی گھر دے اندر رہی سی، اسی گھر دے اندر اس کی پرورش ہوئی سی۔ انہوں پتا سی اس گھر دے جڑے مالک نے کس نال محبت کردے نے، کڑی چیز انہاں دے سامنے پیش کران گے انہاں دا غصہ ٹھنڈا ہوے گا۔ حالین محترم جدوں انہیں ویکھیا سیدنا امام حسین رضی اللہ عنہ دے منہ مبارک دے اوتے غصے دے آثار نے، اس نے قرآن مجید فرقان حمید دی سورہ آل عمران دی اس آیت دا اعلی حصہ پڑھیا، کہنے لگی والکاظمین الغیظ، جڑے اللہ دے نیک بندے ہوندے نے جدوں انہاں نوں کسی گل تے غصہ آ جائے غصے نوں پی جاندے نے۔ حاضرین محترم گرم گرم سالن کپڑیاں تے بھی لگا، جسم تے بھی لگا، لیکن جدوں رب دا قرآن سنیا سیدنا امام حسین رضی اللہ عنہ خاموش ہو گئے۔ جدوں سیدنا امام حسین رضی اللہ عنہ خاموش ہوئے، اور جڑی عورت تھی سمجھ گئی، باندی سمجھ گئی، گل بن گئی، انہیں نال ہی اسی قرآن دی آیت دا اگلا حصہ پڑھیا، والعافین عن الناس، اور صرف جڑے غصے نو ہی نہیں پیندے بلکہ وہ دل نال معاف کر دینے۔ حاضرین محترم پہلے سیدنا امام حسین رضی اللہ عنہ خاموش ہوئے، اور سیدنا امام حسین رضی اللہ عنہ دے چہرے تے مسکراہٹ آئی۔ جدوں آپ رضی اللہ عنہ دے چہرے تے مسکراہٹ آئی سمجھ گئی سارا کم بن گیا ہے۔ انہیں اسی آیت دا اگلا حصہ پڑھیا، اللہ یحب المحسنین، میرا اللہ احسان کرن والیاں نوں پسند کردا ہے۔ سیدنا امام حسین رضی اللہ عنہ پہلے خاموش ہوئے، دوسرے حصے تے مسکرائے۔ جدوں اس نے آیت کا تیسرا حصہ پڑھیا سیدنا امام حسین رضی اللہ عنہ کہن لگے، اے اللہ دی بندی جا، حسین تینوں ساری زندگی واسطے آزاد کر رہا ہے۔ حاضرین محترم او وقت یاد کرو جدو سیدنا امام حسین رضی اللہ عنہ مدینہ منورہ جہاں مقدس شہر چھوڑیا۔ ٹائم بالکل مختصر ہے، میں کردار بیان کر رہا ہوں۔ جدو سیدنا امام حسین رضی اللہ عنہ مدینہ منورہ جہاں مقدس شہر چھوڑیا، کہ سیدنا امام حسین رضی اللہ عنہ مدینہ منورہ نو چھوڑ دے ہویا کر کی رہے سن، رب دا قرآن پڑھ رہے سن۔ کی کر رہے سن؟ کی کر رہے سن؟ کی کر رہے سن؟ رب دا قرآن پڑھ رہے سن۔ حاضرین محترم گویا اللہ رب العالمین سیدنا امام حسین رضی اللہ عنہ دی ذات تے کتنا راضی۔ جدو سیدنا امام حسین رضی اللہ عنہ اس کائنات کے اندر تشریف لے کے آئے، صاحب قرآن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود دی سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ قرآن دی آیتاں پڑھ کے سیدنا علی شیر خدا رضی اللہ عنہ کھلاندے رہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن دی آیتاں پڑھ کے کدی اپنی گود دے اندر بٹھاندے رہے، کدی اپنے لعابے دان چساندے رہے، کدی اپنے کندھیاں تے بھابے بٹھا کے مدینہ دیاں گلیاں دے چکر لواندے رہے۔ سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہا نے رب دا قرآن پڑھ کے سیدنا امام حسین رضی اللہ عنہ نو دودھ پلایا۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں
وفات مبارک ہوئی یہی قرآن سیدنا امام حسین رضی اللہ عنہ نے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کو سنیا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی وفات تو بعد یہی قرآن سیدنا امام حسین رضی اللہ عنہ نے سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دے کو سنیا یہی قرآن سیدنا امام حسین رضی اللہ عنہ نے عثمان غنی کو سنیا یہی قرآن سیدنا امام حسین رضی اللہ عنہ نے سیدنا علی المرتضی شیر خدا